میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ دے دربار اندر حجر اسود بھی پیش ہوئے گا تے رکن یمانی بھی پیش ہوئے گا. یہ دوویں پتھر ٹور کے اللہ دی عدالت جان کے. کیا بات ہے. آقا فرما دینے انہاں نوں زباناں لگیاں ہون گیاں زباناں نال گلاں کردے ہون گے کان لگے ہون گے کناں نال سندے ہون گے اکھاں لگیاں ہون گیاں بولو اکھاں نال ویندے ہون گے. آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ دوروں جا کے چونیاں تو جا کے قصور تو جا کے اپنے گھروں جا کے اپنے شہر و اپنے علاقے تو جا کے 1000 میل طے کر کے لکھاں روپے خرچ کر کے انہاں دونوں ہاتھ لا لے گا قیامت دے دن اے دوویں اللہ دے دربار وچ او دی گواہی بھی دین گے تو دی سفارش کر کے انہوں جنت وچ لے جان گے.